برکت ڈالے اور اس سے دین کا کام لے۔ ابھی میں آپ کے سامنے خطاب کے لیے دعوت دیتا ہوں پنجابی کے عظیم الشان واعظ اور خطیب محترم جناب قاری محمد حنیف ربانی حافظہ اللہ تعالی کہ وہ ہمیں نصیحت فرمائیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ماشاءاللہ آج دی اے پروقار محفل اور بزم اللہ دی توفیق نال علماء کرام نے بالتفصیل اپنے ما فی الضمیر اور خیالات دا اظہار فرمایا۔ جماعت دے مقتدر علماء کرام، استاذ العلماء حضرت شیخ مولانا حافظ مسعود عالم حفظہ اللہ اور محترم چوہدری محمد یاسین ظفر حفظہ اللہ اور دیگر علماء کرام، قرآن و سنت دی روشنی اندر اپنے ما فی الضمیر دا اظہار فرما چکے نے۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے خصوصاً بلال اسلامک سینٹر دے منتظمین معاونین اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ رب کائنات نے
سانو اس حوالے نال خوش نصیب بنایا کہ سانو امت بنایا تو ساریاں امتاں وچوں آلہ، سانو اللہ نے نبی عطا فرمایا تے سارے نبیاں چو آلہ، اور اللہ ذوالجلال نے اس نبی تے قرآن پاک نازل فرمایا تو ساریاں کتاباں چو آلہ، یعنی امت ساریاں امتاں دی سردار، نبی سارے نبیاں دے سردار، کتاب ساریاں کتاباں دی سردار، اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک نو اے شان اور اے مقام منصب تے اعزاز عطا فرمایا کہ قرآن دی تلاوت کرن والا، قرآن پڑھن والا، قرآن دا قاری، قرآن اگر سمجھ کے پڑھیا جائے، ترجمے نہ پڑھیا جائے تے بہت بڑی خوش نصیبی اور خوش بختی ہے۔ نہ بھی قرآن ترجمے نال پڑھے، بغیر ترجمے تو پڑھے، بغیر تفسیر تو پڑھے، بغیر سمجھن تو پڑھے، بس قرآن دی تلاوت کردہ جائے، ساڈا ایمان ہے کہ اے قرآن دی تلاوت بھی ہے تے نال اللہ دی عبادت بھی ہے۔ اتنا بڑا اللہ نے قرآن نو شرف اور اعزاز عطا فرمایا، اور قرآن پاک دے اندر خود رحمان نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ، جاگ دے ہو نا جی، اصل شیخ صاحب نے روٹی دا اعلان کر دیتا بھی کھانا تیار ہے، تے کھانا تیار ہوئے تے پھر کتھے مولویاں کو پوچھتا ہے تے کتھوں واضح نصیحتاں نو۔ بہرحال ہن چونکہ میری ذمہ داری ہے تے میں انشاءاللہ چند منٹ بطور حصہ اپنی گزارشات تہاڈی خدمت دے اندر پیش کراں گا، لیکن اے ذرا مہربانی فرماؤ، ویسے تے ماشاءاللہ لاہوری بڑے نازک مزاج لوگ نے، تے اے ذرا مہربانی فرماؤ کہ جا کے بیٹھو ذرا ذوق نال محبت نال، مینوں پتہ لگدا رہے تسی جیوندے بھی ہو تے اجے جیوندیاں دا تے پتہ لگن ڈیا، جاگدیاں دا تے ہن پتہ لگے گا نا، جیوندے تے ہے ہی ہو۔ چلو میری دعا ہے اللہ تانوں جیوندیاں بھی رکھے تے جاگدیاں بھی رکھے، غور فرمایا جے۔ اے ہن جنی اچھی آمین سبحان اللہ الحمدللہ آکھو گے، سمجھ لو بھی اوڈی چھیتی تہاڈی جان چھوڑ جائے گی۔ شیر ربانی توجہ فرمانا ذرا اللہ دے قرآن دے الفاظ دے۔ اللہ ذوالجلال فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربها للناس لعلہم یتفکرون۔ رب العالمین فرما رہے نے اگر اسی اس قرآن نو پہاڑاں دیاں چوٹیاں تے نازل فرما دیندے، ان تسی اے اندازہ فرماؤ کہ اے قرآن کتنا بڑا اللہ دا انعام تے رب العالمین دا احسان ہے، اور کتنی بڑی امانت رب العالمین دی طرفوں ہے۔ بلکہ قرآن دا ایک دوسرا مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا عَرَضْنَا الامانت علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه کان ظلوما جہولا۔
اللہ فرماندے نے اس امانت نو یعنی قرآن پاک نو اس امانت نو آسان آسماناں دے سامنے پیش فرمایا، اس امانت نو آسان زمیناں دے سامنے پیش فرمایا، اس امانت نو پہاڑاں دے سامنے پیش فرمایا۔ ہن اے گل نہیں کہ پہاڑاں نے چکن تو انکار کر دیتا ہے، یا انکار تے نافرمانی دے ساڈے چے، ورنہ رب دی کوئی مخلوق ایسی نہیں کہ جڑی اللہ ذوالجلال والاکرام دا حکم ٹال سکے، موڑ سکے۔ آرڈر او دا چلدا ہے، اشارہ او دا چلدا ہے، حکم او دا چلدا ہے۔ اے تے جن تے انسان ایسے نے، اے سمجھ دینے کہ بس مرضی اپنی زندگی ساڈی، جسم ساڈا مرضی، جسم ساڈا مرضی، ساڈی مرضی چند ساواں نے زندگی دیاں، تھوڑیاں نے بہتیاں نے اپنی مرضی دے مطابق گزارنیاں نے۔ اور لاہوریو ایک بات ذہن نشین فرما لو، اس زندگی دا مزہ نہیں کہ زندگی میری ہے، ساواں میریاں نے تے میں اپنی مرضی دے مطابق گزارنی ہے۔ ایمان دا تقاضا اے وے زندگی ساڈی ہوئے تے مرضی عرش والے خدا دی چلے۔ ایمان ایدا نام ساواں ساڈیاں ہون اور اینا ساواں تے مرضی آمنہ دے در یتیم دی چل دی ہوئے۔ اللہ فرماندے نے اساں اس امانت نو، اس بارے گرانو آسمانہ دے سامنے پیش کیتا، اونا معذرت کر لے، زمینہ نے معذرت کر لے، پہاڑا نے باوجود مضبوط طاقتور ہون دے معذرت کر لے۔ وَحَمَلَهَا الْإِنسَانُ جنوں کسے نہیں چکیا، انسان نے سر ڈا چھڑیا۔ ساڑھے سر تے رکھ دے اساں چنگا پڑھنا ہے، اے دے تے گلاب چاڑنا ہے، شنیل دا بڑا بہترین تے مہنگا ترین تے سیف دے سب تو اوپر والے خانے چینوں سنبھال کے رکھنا ہے۔ 8 کو دنہ بعد انہوں لا کے ذرا چاڑنا ہے، کٹا چھٹا چاڑنا ہے تے پھر انہوں اتھے ہی رکھ دینا ہے۔ بس اینا کرنا ہے، کسے لے انہوں چوم لیا، کسے لے انہوں اکھاں تے لا لیا، کسے لے انہوں سر تے اٹھا لیا، کسے انہوں سینے نہ لا لیا، اور بہت ہی لوڑ پیتے قسم قسم چکن واسطے قرآن نو اندروں بھاڑ لیا دا۔ ورنہ قرآن دا ادب این نہیں ہے کہ قرآن نو کانڈ نہ کیتی جائے، قرآن نو سر تے رکھیا جائے، اکھاں نہ لگایا جائے۔ میرے بھائی میرے برادر، ادب قرآن دا، احترام قرآن دا، اکھاں نہ لگا، سر تے اٹھا، سینے نہ لگا، انہوں بوسے دے۔ چلو اے بھی قرآن دا ادب ہے۔ اصل قرآن دا ادب ہے قرآن نو پڑھیا جائے تے قرآن تے عمل کیتا جائے۔ اصل قرآن دا حق ایوے قرآن دی تلاوت کیتی جائے، قرآن دے احکامات فرامین دے مطابق اپنی زندگی بسر کیتی جائے۔ کیوں؟ اس جیسی کائنات اندر کتاب کوئی نہیں، ہر مسلمان دا ایمان ہے، مصطفیٰ جیسا رہنما کوئی نہیں، قرآن جیسی کتاب کوئی نہیں۔ اور اسے واسطے صاحب دل نے اپنی محبت دا اظہار کیتا ہے تے آندہ الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں تے ساڑھے نبی دا شان کو جو ہو رہی ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پرشان قرآن کو جو اور لیکچرار ہزاراں جہان اندر، لیکچرار ہزاراں جہان اندر، اے پر حدیث بیان کو جو رہی ہے
موسیٰ گئے کوہ طور شمشام اے پر موسیٰ گئے کوہ طور شمشام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے جو کتاب عطا فرمائی اس کتاب جیسی کائنات اندر دوسری کتاب کوئی نہیں مکے والے نبی پاک علیہ السلام نو کہن لگے گالے وے اپنے کولوں ہی کسے کہانیاں نعوذ باللہ الیاذ باللہ اپنے کولوں ہی کسے کہانیاں جوڑدا رہنا تے بنا کے ساڈے کو لے آنا آ کے آنا میرے تے وحی آئی ہے جبریل لے کے آیا اللہ دی طرف پیغام آیا قرآن آیا اسی منن واسطے تیار نہیں اللہ ذوالجلال والاکرام نے ایک چیلنج قرآن دے اندر نازل فرمایا اللہ فرماندے نے کل ان اجتماعت الانس والجن قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان تیری عظمت تو قربان کر دیا فرمایا کل ان اجتماعت الانس والجن عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا مکے والے آندہ موقف ایوے اپنے کولوں بنا لیندہ بلکہ ایک موقع تے نا نبی پاک علیہ السلام ان شہروں باہر نکل کے نا مکیوں ایک جگہ تشریف فرمانے ابو جال مکے دا بڑا وڈا چودھری سردار باہر نکلے حضور دے کولوں گزریا تے وے کے کہن لگا ایتھے بہ کے اپنے کولوں گلاں گلاں جوڑ لینا نعوذ باللہ کسے کسے تیار کر لینا تے سانو جا کے آنا میرے تے وہی آئی ہے نبی پاک خاموش نے جواب دیتا نہیں انہیں پھر آکھیا حضور پھر خاموش اچھا بعض اوقات ایسا ہوندہ ہے کہ مخالف دا سب تو بہترین جواب ہے او بولی جائے تسی چپکا بہترین جواب ہے او بولی جائے تسی چپکا رہو او کنی کو بارا ایک باری دو باری تین باری اخیر ہو سمجھے گا اور مینوں پاگل سمجھن دیا میری گل دی ویلیو ہی کوئی نہیں حیثیت ہی کوئی نہیں میری گل دا جواب ہی نہیں دے رہا نبی پاک خاموش نے اس بدبخت نے سوچیا بھی میری گل دی ویلیو ہی کوئی نہیں کوئی توجہ ہی نہیں اے ظالم نے پتھر اٹھا کے میرے پاک پیغمبر علیہ السلام دی طرف اچھا لیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام زخمی ہوئے حضور علیہ السلام زخمی حالت دے اندر تشریف فرما ادھر جناب حمزہ رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے جناب حمزہ دی لونڈی سارا منظر تک رہی ہے جناب حمزہ واپس آئے کہنے لگے حمزہ عجیب گل کوئی شک نہیں ہے دے اندر انہیں دین وکھرا بنا لیا مذہب اپنا علیحدہ بنا لیا ہے تے آخر تو آڈا پتی جائے نا آجے دے سر تے اگر باپ دا سایہ ہندہ ماپے تے انج بچیاں نو اولادا نو کلیاں نہیں چھاڑ دے بے یارو مددگار نہیں چھاڑ دے گال ایوے جیدہ جی کر دے مار دے تے زیادتیاں کر دائے اللہ اللہ ہے تے آخر تو آڈا پتی جائیے نا ہے تے تو آڈا خونی ہے نا جناب حمزہ نو سارا قصہ سنایا غصے دی حالت دی اندر کعبۃ اللہ تشریف لے جاندے نے ابو جال اپنے ساتھیاں سمیت موجود ہے جناب حمزہ نے کمان ماری تے زخمی کر کے رکھ دیتا آپ واپس تشریف لے آئے میرے پاک پیغمبر علیہ السلام
السلام نو کہن لگے بھتیجے خوش ہو جا. چاچا جی کادی خوشی؟ کہن لگے ابو جال نے تینوں زخمی کیتا سی نا میرا لال، میں تینوں خوشخبری سنانا آیا، میں تیرا بدلہ لے کے آ گیا ہوں. اپنے آپ نو کلا نہ سمجھی، اسی تیرے بڑے جیوندے جاگ دے سر تے ہے وہاں. تے کائنات دے امام علیہ السلام دا جواب بھی نوٹ کرنا وا ساڈے ورگا ہوندا ہوندا صحیح علاج کیتا ہے. وہ بھائی مانو دو چار ہور لانیاں سنے دی طبیعت ذرا سیٹ ہوندی، اینو پتہ لگدا بھی ایک کلا نہیں تے جیوندے جاگ دے سائیں ہے نے. اے نہیں آکھیا چاچا جی کا دی خوشخبری سنا رہے ہو، سونیا میں تیرا بدلہ لے کے آ رہا ہوں. تے کائنات دے امام علیہ السلام دا جواب کیے انج تے پاویں سارے کافرانو مار دے میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے. انج تے پاویں سارے کافران مار دے میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے. مینوں جے خوش کرنئی کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی. تے قسمت چنگی نصیباں یاوری کیتی مقدرہ نے ساتھ دیتا. تے پتہ کی آندے نے جے انجی تو راضی میری اکھاں دے تاریا، جے انجی تو راضی میری اکھاں دے تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا. سرور پڑھایا کلمہ نعرہ مومنان نے ماریا، لا الہ والی بولی کال جے ٹھار دی. میرے پاک پیغمبر جناب محمد. او کاری صاحبان او بچے ہو آوے کڈے مگن نے گیم کھیلنے. توجہ فرمایا اتر کھیلنا ہے تو نیچے چلے جو بڑا ماشاءاللہ بیسمنٹ کھلا ہے. پیارے پیغمبر جناب محمد کہو ذرا صلی اللہ علیہ وسلم. اصل چ بچیاں واسطے مسجد ہی انہاں دا گھر ہوندا ہے، یہ انہاں دی تفریح ہوندی ہے. انہاں واسطے دعا کرو اللہ انہاں نو سلامت رکھے تے کامیاب فرمائے. توجہ کرے آجے آمینہ دے لال علیہ السلام نو کہن لگے اپنے کولو کسے کہانیاں بنا لینا جوڑ لینا قرآن سن لو. اللہ فرماندے نے انج کرو ہاں مکے والیو تسی بھی قرآن جیسا کوئی قرآن بنا لو، کوئی کتاب بنا لو. یا اللہ یہ تے بڑا بڑا چیلنج ہے. وہ کہہ سکتے نے اسی کیڑا ویلے بیٹھے ہیں سانو اور بڑے دنیا دے کام نے. اللہ سونیا تھوڑا جا چیلنج چھوٹا ہوئے نرم کر دیو. فرمایا آؤ قرآن دا دوسرا مقام ام یقولون افتراؤ قل فاتوا بعشر سور مثلہ مفتریات وَدُوا مَنِ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. چلو جے انج نہیں تے 10 صورتاں جیسیاں 10 صورتاں ہی بنا کے پیش کر دیو. اللہ چیلنج اجے بھی بڑا وڈا. فرمایا میں چنگی طرح پانیوں کٹاں گا کوئی اے نہ کہہ سکے او جی ساڑھے کو تے اتنا ٹائم ہی نہیں. اللہ فرماندے نے اے میرے محبوب پھر اعلان فرما دیو وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ.
جے 10 صورتاں بھی نہیں بنا سکتے قرآن دی ایک صورت جیسی ایک صورت ہی بنا کے لے آؤ اللہ اے بڑے بڑے عربی اور بڑے بڑے زبان دان تے بڑے بڑے فہم و فراست دے مالک تے بڑے بڑے فصیح اللسان نے لوکاں نو سانو گونگا آندے اجمی گونگے سانو سمجھتے نے گونگے نے تے اپنے آپ نو سمجھتے نے زبان دان بولن والے اللہ اے بڑے بڑے اپنے آپ نو دانا سمجھتے نے فہم و فراست دے مالک فصیح اللسان ہو سکتا ہے کوئی بندہ ہمت کاری جائے کوئی قرآن دی صورت جیسی صورت بنا کے لے ہی آئے اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَفْعَلُوا ایک قرآن دا چیلنج ہے رحمان دا چیلنج ہے وَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا پریشان نہیں ہونا آج تک بنا بھی نہیں سکے تے قیامت تک بنا سکتے بھی بولو ہولی ہولی بول دے تو آڈے کو گڑبڑ لگ دیئے پئی قیامت تک بنا سکتے بھی قیامت تک بنا اور یہ ہوئی وجہ کہ قرآن دی حفاظت دا ذمہ خود رب رحمان نے اٹھایا اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ انہوں نازل بھی اساں فرمایا اے دی حفاظت دا ذمہ بھی اساں اٹھایا جاؤ دنیا دا چکر لگا لو تورات انجیل زبور صحیفے یہ ساریاں آسمانی کتاباں آج اپنی اصل حالت وچ تانوں میسر نہیں آن گیاں قرآن اپنی اصل حالت دے اندر اور میں اسے واسطے کہا کرنا وا جاؤ عیسائیاں نو جا کے آکھو یہودیاں نو جا کے آکھو اپنی تورات انجیل دا کوئی حافظ لے کے آؤ میرا دعویٰ ہے انہاں کول تورات انجیل دا حافظ کوئی نہیں جاؤ جا کے سکھاں نو آکھو تو اڈی مقدس کتاب گرنتھ دا حافظ لے کے آؤ میرا دعویٰ ہے انہاں کول گرنتھ دا حافظ کوئی نہیں جاؤ ہندوآں نو جا کے آکھو جڑے وید تسا بنائے تے پڑھ دے ہو انہاں ویداں دا حافظ لے کے آؤ میرا دعویٰ یہودیاں عیسائیاں کول تورات انجیل دا حافظ کوئی نہیں ساڈا دعویٰ سکھاں تے ہندوآں کول او ندیاں کتاباں دا حافظ کوئی نہیں کوئی مینوں آ کے سوال کرے کوئی حضرت سلفی نو سوال کرے کوئی میری جماعت دے علماء کولوں سوال کرے اور تہاڈا بھی دعویٰ کہ قرآن دی حفاظت دا ذمہ رحمان نے اٹھایا لیاؤ تسی کوئی قرآن دا حافظ پیش کرو ہاں میں اللہ دے فضل و رحمت دے نال برملا اور دو کے بعد کہنا چاہنا ماں کوئی سانو آکے قرآن دا حافظ لے آؤ اسے انشاءاللہ الرحمن 7 سال دے بچے تو لے کے 100 سال دے بوڑھے تک درجنوں نہیں سینکڑوں نہیں ہزاراں نہیں لکھاں تے کروڑا قرآن دے کاری تے قرآن دے حافظ پیش کر سکنے اور اے قرآن دی حفاظت رحمان جو ذمہ اٹھایا تقریباً 1450 سال کے 1450 سال دا عرصہ بیت گیا آج تک قرآن دی زبر نو زیر کوئی نہیں بنا سکیا زیر نو پیش کوئی نہیں بنا سکیا کو وعدہ گھاٹا کر سکے بولو کر نہیں سکے تے قیامت تک کر سکن گے بھی یہ قرآن دا اعزاز ہے قرآن اللہ اساں ویکھے ہے پڑھے ہے کہ بیت اللہ دی حفاظت تسی آپ فرما رہے ہو بیت اللہ نو اپنے اکولو تے نقصان پہنچے ہے کئی مرتبہ دشمن نقصان نہیں پہنچا سکیا کیوں او دا محافظ اللہ نبی پاک علیہ السلام دے بارے رحمان نے خود اعلان فرمایا سونے ہو میں تو اڈی لوگاں کو حفاظت کراں گا ساڈا ایمان ہے بیت اللہ دی حفاظت بھی رب نے کیتی ہے تے نبی پاک دی حفاظت بھی رب نے فرمائی ہے تے قرآن دی حفاظت دا ذمہ اللہ پھر کیویں تسی دی حفاظت فرمائی ہے پہرے دار باڈی گارڈ گن مین محافظ
اسلحہ تان کے کھڑے نے، تلواراں لے کے کھڑے نے، گنا لے کے کھڑے نے حفاظت واسطے. فرمایا نہیں سونے کیویں حفاظت کر رہے ہو؟ فرمایا اینا 7-8 سالاں دے بچیاں دے سینے اچ میں اپنا قرآن جمع کر رہا. پچھلے دنوں ایک خبر میں پڑھی ہے، 14 سال دا بچہ، 14.5 سالاں دے منڈیاں نو گلی ڈنڈا کھیڈن تو ہی فرصت نہیں لبدی. 14.5 سالاں دے بچیاں نو گیماں کھیلن تو ہی فرصت نہیں. لکھیا سی 14 سال دا بچہ قرآن دا بھی حافظ ہے تے صحیح البخاری دا بھی حافظ. قرآن نو اللہ نے اعزاز تے شرف عطا فرمایا. وعدہ جو فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. فرمایا اس قرآن نازل بھی اساں فرمایا ایدیاں قیامت تک حفاظتاں بھی اساں کرنیاں نے. ویندے نہیں جے قرآن نال دل لگان والے، قرآن نال پیار پان والے، قرآن نال محبت عقیدت رکھن والے. قرآن ایویں تے نہیں نہ اللہ ذوالجلال نے حفاظت دا وعدہ فرمایا، ایویں تے نہیں حفاظت دا ذمہ اٹھایا. ہر دور دے اندر مخالفتاں چل دیاں رہیاں، بڑے بڑے دشمن تے ویری بھی آئے، بڑے بڑے اسلام تے مخالف بھی آئے، لیکن آج تک قرآن اپنی اصل حالت وچ موجود ہے. اصل حالت دے اندر کیوں؟ بچیاں دے سینیاں ماپیاں دے دلاں چ قرآن دا پیار، قرآن دا احترام ہے. یا ماپے دعا یا اللہ ساڑھے پتر نو قرآن دا حافظ بنا دے. میں انج دے والدین ویکھے نے، بچے نو لے کے آئی ماں تے آگے آندی حضرت صاحب قاری صاحب اے میرا یتیم بیٹا تے اینو قرآن یاد کروا دیو، ہو سکتا ہے ساڑھی نجات دا ذریعہ بن جائے. ماں باپ دی خواہش تے تمنا تے آرزو اللہ کدی ساڈا بیٹا بھی قرآن دا قاری بنے گا، کدی ساڈا بیٹا بھی قرآن دا حافظ بنے گا. بلکہ میں نو یاد آیا مولانا محمد ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے ساڑھے اسلاف دیاں قبران تے رحمت دیاں بارشاہ نازل فرمائے. اعلان ہویا مسجد جو رمضان قریب آ گیا، اہد کا فلاں صاحب قاری صاحب نماز تراویح پڑھان گے. حضرت دی عمر تھوڑی سی، گھر تشریف لے آئے، ویکھیا ماں دی پریشان نے، اکھاں چو آنسو نے تے ماں دے گال چ باواں پا کے فرمان لگے ماں جی خیریت ہی ہے، کیوں پریشان ہو، رو رہے ہو؟ ماں کہنے لگی ابراہیم میں سوچن رہی ہاں کدی میرا ابراہیم بھی مصلی تے کھلو کے اللہ دا قرآن سنائے گا، کدی میرا بیٹا بھی مصلی رسول تے کھڑے ہو کے قرآن دیاں تلاوتاں کرے گا. تے فرمان لگے ماں جی یہ دے چیڈی پریشانیاں لکھیڑی گل ہے، دعا تسی کرو، محنت میں کرنا تے رحمت رب کر چھڑے گا. اور میری قوم دیو نوجوانوں، شہبازوں، سونیوں، شہینوں، ماپیاں دیاں دعاواں لیا کرو، بد دعاواں نہ لیا کرو. ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکوانو اللہ دا ولی بنا دیندیاں نے، تے ماپیاں دیاں بد دعاواں تو بچیا کرو. ماپیاں دیاں بد دعاواں اللہ دے ولیاں نو پریشان کر کے رکھ دیندیاں نے. ماپیاں کولوں دعاواں لیا کرو. تے ماپیاں واسطے بھی نبی پاک دا فرمانے گرامی ہے، آپ فرماتے نے والدین نو ہمیشہ اپنی زبان سوچ سمجھ کے استعمال کرنی چاہیے. غصے اندر بھی اپنی اولاد واسطے اچھے الفاظ استعمال کرنے چاہیے، کیونکہ پتہ نہیں کیڑا ویلا ہوئے منہوں نکلیاں گلاں اللہ پوریاں فرما دیندے نے. اور خاص کر کے ساڈیاں بیبیاں بہناں بعض دفعہ غصے وچ آ کے آندیاں وے تو
ماری جائے، تیرا ایکسیڈنٹ ہی ہوئے، تیری لات ہی ٹوٹے، تیرا جنازہ ہی اٹھ کے کار آئے، نی میری مائیں، نی میری بیٹی پہنا، رب دا واسطہ ہی برا بول نہ بولی، پتہ نہیں کیڑے ویلے دیاں نکلیاں، اللہ پوریاں فرما دیندے نے غصے دی حالت دے اندر۔ بلکہ مینوں یاد آیا شیخ عبد الرحمن السدیس، اللہ اس ولی دی زندگی اندر برکت نصیب فرمائے، اخبار میں ایک انٹرویو دیتا، فرمان ایک واقعہ بیان فرمایا، فرمان لگے ایک نوجوان ہے ذرا غریب گھرانے دا، ماڑے گھر دا، بڑا خوبصورت، حسین بھی بڑا ہے، خوبصورت بڑا ہے تے شرارتی بھی بڑا ہے۔ تو انہوں پتہ ہے جڑے بچے ذہین ہوندے نے، استاداں نوں پتہ ہے نسبتاً جڑے بچے ذہین ہوندے نے وہ نسبتاً شرارتی بھی بہتے ہوندے، شرارتی بھی بہتے ہوندے۔ شیخ صاحب واقعہ بیان فرماندے نے 8-9 سال دا بچہ بڑا ذہین شرارتی بھی بڑا، ایک دن گھر دے اندر مہمان آئے، کھانا پکایا، غریب کرانا ماڑا کرانا، کھانا پک کے تیار ہویا، دسترخوان لگ گیا، مہمان بہ گئے نے، اے بچہ کھیلدا کھیلدا آیا، ہانڈی پکی سی، ہانڈی دا ٹکن چکیا، وچ مٹی سٹ دیتی۔ ہن تسی اندازہ کرو، ہاں گھر بھی غریب ہوئے، ماڑا پتہ نہیں اگے ہی کیویں ہانڈی لے آگے پکائی ہے۔ اس تو بھی وڈی گل ہے بھی پراؤنے روٹی کھان والا منہ بنا کے دسترخوان تے بیٹھے نے، تے جدوں انج دی صورتحال ہوے بی بی دا پارا 300 تو بھی تاں ٹر جاندا ہے، تے پھر جو منہ چایا بول چھڈیا۔ ماں غصے دی حالت دے اندر ہے تے پتہ کی آندی، وے جا دفع ہو، اللہ تینوں کعبے دا امام بنائے۔ عقل مند ماواں، سیانیاں ماواں، پیار کرن والیاں ماواں اپنی زبان تو غصے وچ بھی برا بول نہیں بول دیاں، آندیاں نے وے جا تینوں اللہ کا امام بنائے۔ اے بیان کر کے تے شیخ عبد الرحمن زاروں کے تار رون لگ پیندے نے تے فرماندے نے پتہ دے او نوجوان کون ہے؟ او میں ہی عبد الرحمن، اور میں عبد الرحمن السدیس کہ جدی ماں نے بد دعا کی تھی غصے وچ آ کے تے اللہ نے مینوں آج کعبے دا امام بنا دیتا ہے۔ اس واسطے زبان تو اچھے الفاظ دا انتخاب کریا کرو۔ شیخ صاحب رحمت اللہ علیہ ماں نو کہن لگے، ماں جی پریشانی والی کیڑی گل ہے، دعا تسی کرو، محنت میں کرنا، رحمت میرا رب کر چھڑے گا تے میں قربان جاواں۔ پھر ماں دیاں دعاواں نے ایسا رنگ لایا، پہلے دن پہلا سپارہ یاد کر کے تراویاں سنا دیتا، دوسرے دن دوسرا، تیسرے دن تیسرا، 29 تریاں راتاں 30 سپارے یاد کر کے سنا دیتے ہیں۔ دعاواں لیا کرو، والدین کولوں بزرگاں کولوں دعاواں لیا کرو۔ اللہ ذوالجلال دے قرآن نال پیار، آج دنیا دے قرآن نال تعلق جوڑاں گے، قرآن نال رابطہ رکھاں گے۔ اے قرآن قبر وچ کام آن والا، اے قرآن حشر وچ کام آن والا، بلکہ قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا۔ اے قرآن انسانی شکل دے اندر، رحمان دی عدالت دے اندر آئے گا، اللہ انہیں میرے نال وفا کیتی ہے تے آج میں اے دے نال وفا کرن آیا ہوں، انہیں میرے نال وفا کیتی ہے، اللہ میں اے دے نال وفا کرن واسطے آیا، میں دا سفارشی بن کے آیا، اللہ انہوں معاف فرما کے جنت دا مسافر بنا دے۔ تے مولانا فرما دے نے عجیب جا منظر ہوئے گا، ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی، ویکھو نی سیو ایک عربی جوان نی
ہس ہس گلاں کردے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتا نشان نی کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا تے آندہ کیے آخد رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی آخد رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی دو جگ اندر جس دی روشنائی اچھا آئے دے کی آنے کدے واسطے آئے آندہ میں حاضر دربار ہویا دعا کرو ہاں اللہ قیامت نو قرآن دی بھی تے صاحب قرآن دی بھی شفاعت نصیب فرما میں حاضر دربار ہویا عرضاں سنان نو میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو جنہاں نے بلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لگائیا قرآن نال دل لگا قرآن دنیا دے اندر بھی ساتھی بنے گا قرآن قبر دے اندر بھی ساتھی ہوئے گا قرآن میدان حشر وچ بھی تیرا ساتھی بن جائے گا قرآن نال تعلق اگر انسان جوڑ لے قرآن دے حافظانو قاریانو تے جو لبنا ہے لبنا ہی لبنا ہے اللہ فرمان گے اقرا ورتا کے پڑھ دا جا چڑھ دا لیکن پڑھی ذرا سکون نال ہولی ہولی سہجے سہجے آرام نال ترتیل نال عجیب ایتھے اسی پڑھنے یعلمون تعلمون تو رہا پتہ ہی نہیں لگتا بیچ کچھ ہے بھی ہے کہ نہیں فرمایا جی میں دنیا دے ٹھہر ٹھہر کے سکون نال محبت نہ پڑھدا سے پڑھدا جا تے جنت دے درجے چڑھدا جا جتھے بناس دی سین آئے گی اوتھے تیرا محل آ جائے ایتے قرآن دے قاریانو حافظانو لبنا ہے تے والدین دے سر تے سبحان اللہ حافظ صاحب بیان فرما رہے سن نورانی تاج رکھے جائیں لوکی بیکھن ہے اے بابا تے ساڑھا گیٹ کیپر ہندہ سی اے بی بی تے ساڑھے پانڈے ماجدی ہندی سی اے بابا تے ساڑھے جناب ڈنگرانو پٹھے باندھا سی اینا شان مل گیا اے کون نے دسن والے دسن گے او خوش نصیب نے جنہ دنیا دا لالچ نہیں کیتا اے نہیں آکھیا منڈے کو لو کام کرا لو کاروبار کرا لو کچھ چار ٹکے لے آئے گا ہی نا اے لالچ نہیں کیتا لالچ اے کیتا ہے قرآن پڑھ لے تے ساڑی نجات دا ذریعہ بن جائے آج اے او نے جنہ نے اپنی اولادہ نو قرآن پڑھایا نبی پاک دی سنت حدیث تو آشنا کیتا ہے آئیے دنیا دی زندگی اوکھی نہیں تے سوکھی سوکھی نہیں تے اوکھی یہ تے گزاری جانی ہے اس زندگی واسطے کچھ بنائیے کچھ تیاری کریے کہ جس زندگی اندر اگر عزت مل گئی عظمت مل گئی تے دنیا تے آن دا مل پہ جائے گا مقصد پورا ہوئے گا اللہ کو لو دعا ہے اللہ سانو ساریانو قرآن نال سنت نال محبت نصیب فرمائے اے ادارے اے مساجد اے مدارس کتاب و سنت دے عظیم مراکز جڑے نے انہاں واسطے دن رات دعا کریا کرو کہ اللہ انہاں صدا آباد رکھے شاد رکھے اور جڑے انہاں دی آبادی واسطے دن رات کوشش کر دینے اللہ انہاں صدا شاد رکھے آباد رکھے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین بسم اللہ الرحیم
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہاب اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہم اسق عبادک و بہائمک وانشر رحمتک و احی بلدک المیت، میرے مولا رحمت دی بارش نازل فرما، اللہ رحمت دی بارش نازل فرما۔ اے میرے شاہ ساڑے عیباں وال نہ ویکھیں، اللہ ساڑیاں غلطیاں کمیاں کتائیاں تے گناہاں وال نہ ویکھیں، مولا اپنی رحمت دی بارش نازل فرما۔ اللہ انسان حیوان پریشان نے، مولا اپنی رحمت دی بارش نازل فرما۔ اللہ رحمت دیاں کنیاں پا دے، مولا رحمت دیاں چھٹاں پا دے، اللہ رحمت دی برکھا نازل فرما دے۔ یا رب العالمین یا ارحم الراحمین، اسی گناہگار خطاکار سیاکارا، مولا اپنی رحمت نہ ساڑیاں غلطیاں تو درگزر فرما۔ اللہ ساڑے عیباں دیاں پردہ پوشیاں فرما، پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا، فلسطین بوسنیا چیچنیا دے مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے مظلوم مسلماناں دی نصرت فرما۔ رب اغفر ورحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ